آہ لے دانی پھڑ۔ اک منٹ بابا، اک منٹ۔ آہ لے، بند کر دے۔ لو جی دوستو، اتار لئی اے رات، تقریباً 1 وجے the time ہو گیا جے۔ ایہہ جرمن شیفرڈ فیمیل چیک کر لو ماشاءاللہ۔ ٹھیک اے جی، باقی تہانوں ویڈیو انشاءاللہ تہاڈی صبح وی بنا کے دیواں گے ایہدی ویڈیو۔ ایہہ چیک کر لو فیمیل۔ جی دوستو، تے ایہہ فیمیل جے، ٹھیک اے، جیہڑی اج اسیں راتیں ریسیو کیتی اے تے اج اسیں جا رہے آں سرگودھے ڈلیوری کرن علی حسن بھائی دے گھر۔ جناب ماشاءاللہ چیک کر لو، German shepherd female, colour, pigmentation, tail, ہر چیز تہاڈے سامنے ماشاءاللہ۔ میکسی، میکسی، میکسی۔ تھوڑی کمزور آ، انشاءاللہ تعالیٰ موسم سیٹ ہویا تاں ہن سیٹ ہو جائے گی، گرمی بڑی سی۔ میکسی۔ میکسی۔ اے میکسی۔ ٹھیک اے جی۔ ایہہ جا رہے آں، اللہ خیر کرے جی، اسیں اپنا سرگودھا شہر ایہنوں چھڈن علی حسن بھائی دے گھر۔ ایہہ جی ہن دُدھ شُدھ پلان لگے آں جناب ٹھنڈا کر کے، تے فیر چلے آں اسیں، اللہ خیر کرے، نکلن لگے آں جی۔ گڈی والا بس آ رہیا، انتظار کر رہے آں تے تقریباً 11:15 ہو گئے نیں۔ تے اونی دیر تک دُدھ پی لوے ٹھنڈا، تاکہ رستے دے وچ نا ایہنوں ٹھنڈی ٹھنڈی جاوے۔ گراں چ چھڈی اے، پانی پی لوے اپنی مرضی نال، بھاویں دُدھ پی لوے۔ کدی پانی پی رہی اے تے کدی دُدھ پی رہی اے۔ گرمی بڑی، ایہناں نوں تاں ویسے گرمی بڑی لگدی ہیگی اے۔ ایہہ اسیں جیہڑا کیج تیار کرایا، ایہدے وچ رکھ کے لے جائی دی اے۔ باقی نکلدے آں، اللہ خیر کرے، ویڈیو نوں اینڈ تک ویکھیو فیر۔ جناب، ایہہ اپنا رکھ لئی جے، ٹھیک اے، اللہ خیر کرے، نکلن لگے آں جی۔ اج اسیں جا رہے آں جی کیری ڈبے دے وچ سرگودھے، ٹھیک اے جی۔ کیوں وقاص بھائی، مزہ آئے گا اج؟ جی، انجوائے کراں گے اج، ویکھی جائے گی، جو ہوئے گی ویکھی جائے گی۔ کی ہوئے گا؟ بہتی گل اے جناب، ہجکے ای لگن گے نا، لگن دیو جو لگدے۔ چلو جی، اللہ خیر کرے، اسیں آہ پنجرے چ رکھ لئی اے جناب، ٹھیک اے، جولی جرمن شیفرڈ فیمیل۔ تے اللہ خیر کرے، اسیں نکلن لگے آں جی۔ سرگودھے جا کے تہانوں باقی ملاقات کراؤنے آں۔ علی حسن دے بھائی نیں جیہڑے، اوہناں دے ویر، اوہناں دے نال تہاڈی ملاقات کراواں گے، انشاءاللہ تعالیٰ اوہناں دے حوالے کراں گے۔ تے ایہہ جولی ہونی آ گئے جی اپنا گڈی دے وچ۔ چلو بابا جی، ڈگی لا دیو ہن۔ تے ایہہ لگ گئی جی ڈگی، اللہ خیر کرے جی، ٹھیک اے جی۔ السلام علیکم دوستو، خوش آمدید تہاڈے اپنے یوٹیوب چینل پنجابی شوق۔ جس طرح کہ تسیں ساڈی ویڈیو وچ پچھے دیکھیا کہ اسیں اپنا رات جرمن شیفرڈ فیمیل سیالکوٹ توں منگوائی، ریسیو کیتی تے لے کے اپنا کیری ڈبے چ رکھ کے جناب اسیں اپنا سرگودھا شہر چ پہنچے آں۔ علی حسن اپنے بڑے پیارے تے بڑے ہی کہہ لو شہزادے ویر وی نیں، سبسکرائبر نیں، بڑی دیر دے پنجابی شوق نوں فالو کر رہے نیں جناب۔ اوہناں دے شوق واسطے جرمن شیفرڈ فیمیل لے کے اسیں سرگودھا شہر چ پہنچے آں۔ الحمدللہ روٹی کھانے آں، ویڈیو بنانے منٹ گھر آ رہے نیں۔ تے ایہہ بھلوان جی اوہناں دے بھانجے نیں جناب، نام ایہناں دا فرحان بھائی، تے بڑے اچھے بندے نیں، ٹھیک آ۔ میں ایہنوں گل کہندا ہوندا کہ کاروباری سکل نیں ایہدے وچ، ایہہ کم عمری دے وچ ای مطلب بڑا تجربہ کار بندہ، بڑیاں گلاں سکھیاں بیٹھے آں، کھانا کھادا، بڑا اپنے شہر دے متعلق معلومات رکھن والا بندہ بھائی۔ تے ایہہ ساڈے بارے تہانوں تھوڑی جیہی اسیں ایہناں نال ملوانے آں اور ایہہ تھوڑا جیہا ساڈے متعلق دسن گے کہ جیہڑی چیز اسیں آیا کہ ایہناں دے ماموں نال ساڈی گل ہوئی، اسیں ایہناں نوں اوہی چیز پہنچائی، تسلی یافتہ صحیح سلامت دکھائی ایہناں نوں۔ تے کچھ ذرا اپنے متعلق تے اپنے شہر دے متعلق تے اپنے ماما جی دے شوق دے متعلق دسن گے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بھلوان جی، سب توں وڈی گل کہ کیمرے طرف دیکھ کے گل کرنی اے۔ ٹھیک ہو گیا جی۔ دوستاں دیاں اکھاں چ اکھاں پا کے، ٹھیک اے؟ ٹھیک ہو گیا۔ جداں بندہ حالات دا سامنا کردا نا، ایداں تسیں کیمرے دا سامنا کرو۔ ٹھیک اے بھائی۔ اچھا فرحان بھائی، سب توں پہلے دسو کہ گل کریے جس مقصد واسطے اسیں ایتھے حاضر ہوئے سیگے، اسیں اک جرمن شیفرڈ فیمیل لے کے تہاڈے کولوں فیصل آباد توں سرگودھا پہنچے آں۔ ایہدے متعلق تسیں کہو، جیہڑی چیز اسیں تہاڈے ماموں نوں دکھائی سی، اوہ چیز تہانوں پہنچا تی اے جناب؟ بالکل جناب، تسیں پہنچا دتی اے۔ تہاڈا بہت بہت شکریہ، تہاڈے چینل دا وی شکریہ۔ تسیں، زبردست، آئے او ساڈے کول، توڑ چیز دین آئے او۔ توڑ چیز ساڈے گھر دین آئے۔ دین آئے آں، بالکل بھائی جان۔ توڑ بوہے دے اگے تسیں اپنا کیری ڈبہ روکیا اے، ٹھیک اے، سانوں چیز دے دتی اے، بہت تہاڈی مہربانی اے۔ ایہہ محبت اے تہاڈی جناب۔ تے اچھا فرحان بھائی، دوسرا تھوڑا جیہا اپنے متعلق تے اپنے شہر دے متعلق دسیو۔ ماشاءاللہ کھانا کھادا، کوئی ڈفرنٹ چیز، پتہ نئیں قیمہ سیگا تے نال کباب شباب سیگے جیہڑے مشہور سیگے ایس تہاڈے علاقے دے۔ آپاں کیہڑی جگہ تے بیٹھے آں ایس ٹائم، کیہڑے بازار، کتھے بیٹھے آں اس ٹائم؟ 12 بلاک مین چونک دے وچ، طفیل چمپانے دے کول۔ اوہناں the family hall اے، اتے وی اے، تھلے وی اے۔ اسی ہال دے وچ بیٹھے آں اس ٹائم۔ کھانا شادا تہانوں اچھا لگا بھا جی؟ بڑا مزہ آیا، مزہ، مزہ آیا۔ اچھا جی۔ سپیشل رائتہ وی تے قیمہ وی تے اک بوتل تے اتوں فیر جیہڑی چاہ دا کمبینیشن آیا نا جناب، اوہنے ہور ماحول جیہڑا زبردست کرتا۔ ماشاءاللہ، مزہ آ گیا۔ ہور بھائی جان، ہجے تہانوں سرور دہی بھلے والے دی فروٹ چاٹ وی اسی کھوانی اے۔ سرور دہی بھلے والے دی تہانوں فروٹ چاٹ اسی کھوانی اے۔ اسی ہن نہیں، ہن نکلنا بابا جی، سرور دہی بھلے نہیں، ہن اسی واپس نکلنا فیصل آباد۔ تہانوں کہ میں رستے دسیا کہ رستے جمپ کنے چ نیں، اوٹ روڈ نیں، کھڈے نیں سارے۔ تے فرحان بھائی، تھوڑا جیہا باقی اپنے شہر دے متعلق دسو، کیسا مطلب تہاڈا شہر اے شاہین آباد؟ بھائی جان، شاہینوں کا شہر تو بہت اچھا ہے۔ اللہ پاک پورے ہمارے پاکستان کو سلامت رکھے۔ بہت پیارا شہر ہے جی۔ آمین۔ بہت ہی اچھے کھانے ہیں، بہت ہی، بس چھوڑ دو۔ ساری گل آ، جتھے بندہ رہندا ہوندا، بندے نوں اپنے شہر نال محبت ہوندی اے، اپنے گھر نال محبت ہوندی اے، اپنی زمین نال محبت ہوندی اے۔ بالکل بھائی۔ ایہہ چیزاں اودوں بندے نوں پتہ چلدیاں جدوں بندہ ایہناں چیزاں توں دور ہو جاوے۔ دور ہو جاندا۔ پرائے شہر چل جائے، پرائے ملک چل جاوے۔ اسے طرح ہی۔ تے فرحان بھائی، جس طرح کہ تسی ساڈے چینل تے آئے ہو جناب، قسمت نے اک موقع دتا، اچانک اسی تہاڈے کول پہنچے ہاں۔ دیکھو، ساڈا نصیب لکھے سی، اسی اتھے پہنچ گئے، تہاڈے نال ملاقات لکھی سی، اسی تہاڈے کول پہنچ گئے۔ تے اس چینل دے تھرو اگر تسی دوستاں نوں کوئی شوق دے حوالے نال جانوراں دے یا ویسے کوئی میسج دینا چاہندے ہو، کوئی اپنی دلی گل، کوئی اچھی گل جیہڑی تاکہ کوئی دوست تک تہاڈی پہنچ سکے جناب، تے اسی حاضر ہاں، تہاڈے کول پلیٹ فارم ہے جناب اج۔ بھائی جان، سب توں پہلے تے تہاڈا چینل دا شکریہ، جو تسی کہندے ہو اوہی ہوندا اے۔ تے بہت ہی اچھا ہوندا اے، دو نمبری کوئی نہیں اے بھائی جان۔ کنی دیر ہو گئی؟ گھنٹہ ہو گیا بیٹھے نوں سانوں۔ بالکل، گھنٹہ ہو گیا۔ کوئی دو نمبری لگی؟ نہ بھائی جان، بہت اچھا کم سی تہاڈا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ آمین جی۔ تہاڈے چینل نوں سلامت رکھے۔ آمین۔ پنجابی شوق زندہ باد، پنجابی شوق زندہ باد۔ ہاں جی۔ اچھا جی۔ تے نیکسٹ میسج پورا کر دیو اپنا جناب۔ میسج بھائی جان کی ہن پورا کرے؟ چلو فیر ایہی کہہ دیو، پنجابی شوق نوں سبسکرائب کر دیو۔ پنجابی چینل نوں بھائی جان سبسکرائب کرو تسی۔ لائک کر دیو۔ لائک کرو جی۔ کمنٹ کر دیو۔ کمنٹ کر دیو، گھنٹی دا بٹن لازمی دبا دیو۔ ایہہ پہلوان ہونی وی یوٹیوب دیکھدے نیں تاکہ ایہناں نوں پتہ کہ گھنٹی دا بٹن دبا دیو۔ ہاں جی۔ لوکاں نوں تسلی ہو جائے۔ اسے طرح ہی اے جی۔ بالکل بھائی جان۔ تے بڑا اچھا لگا فرحان بھائی، ویلکم تہانوں۔ فیصل آباد کدی آؤ تے اسی جناب حاضر ہیگے۔ نمبر آلریڈی تہاڈے کول آ گیا نا میرا، ٹھیک اے؟ بالکل بھائی جان، آ گیا۔ تہانوں میں واٹس ایپ تے میسج وی کر دتا، تہاڈا فون خراب آ تے تہانوں ڈیلیور ہو جائے گا۔ اوتھے میری سوہنی جیہی فوٹو لگی ہوئی اے۔ بالکل بھائی۔ تے اللہ خیر کرے، ان شاء اللہ تعالیٰ زندگی دے معاملات اے تے ملاقاتاں ہوندیاں رہن گیاں۔ تے دوستو، کمنٹ کر کے دسیو ویڈیو کیسی لگی، ساڈا کم کیسا لگا، کتھوں چلے آں اسی جناب فیصل آباد توں، سدھے سرگودھا پہنچے آں جناب۔ تے فرحان بھائی کول بیٹھے آں ماشاءاللہ۔ اور سب توں پہلے تاں میں دسیا کہ رب دا شکر ادا کرنا چاہیدا جیہنے سانوں ایہناں نعمتاں توں نوازیا، اچھے کھانے، اچھے پانے، ہر چیزاں۔ اس توں بعد میں کہیا فرحان بھائی تہاڈا وی دلی شکریہ جناب کہ اسی تہاڈے کول آئے آں، تسی سانوں اپنے کوئی فیمس جگہ تے لے کے آئے ہو جناب، اسی کھانا شانا کھادا۔ دیکھو، رزق مقدر بندے نے کھا لینا دا، پانی وی پیو تے رب دا شکر ادا کرو۔ اج تسی پھکا پیتا وا، کل تہانوں مٹھا پلائے گا، ٹھیک اے؟ تے رب پلاندا، بندے دا وس دا روگ نہیں ہیگا۔ بالکل بھائی۔ ہر حال چ رب دا شکر کرو، ٹھیک اے؟ بھکھے آں تاں شکر کرو، رجے آں تاں شکر کرو، جے بہتے رجے آں فیر وی شکر کرو، کیونکہ جنا اوہدا شکر کرو گے اونا ہی دے گا تہانوں۔ ایہدے نال دوستو اپنی ویڈیو دا اختتام کردے آں۔ فیر ملدا تہاڈا ویر تہاڈے نال اک نویں ویڈیو نال، اک اچھے وی لاگ دے نال، اک اچھے پیٹس دے نال۔ اس وقت تک اجازت دیو۔ ٹھیک اے فرحان بھائی فیر۔ بہت شکریہ بھائی۔ ملدے آں اک نویں ویڈیو نال فیر۔ اللہ حافظ۔